جس قوم دے چوراں دے بورڈ چوکاں چ لگ جان کہ اے قوم دے رہنما بن، جد قوم دے ڈاکو تے چور قوم دے رہنما بن جان اور انہاں تے لوگ فخر کرن، انہاں دے لوگ نعرے لان، اس قوم نو کدوں اللہ ہدایت دے گا؟ اس قوم تے کدوں اللہ دی رحمت آئے گی جس ویلے ڈاکواں تے چوراں نو بھی لوگ قوم دے رہنما بنا جان۔ اقبال کہندا بہتر ہے ایو جے تو مسلمان ہون دا دعویٰ نہ ہی کردا، میں نہ خوش و بیزار ہوں مرمر کی سلوں سے، میرے لیے مٹی کا حرم ایک اور بنا دو۔ اقبال کہندا میں مسجد گیا، ٹیلاں لگیاں، قالیناں بچیاں تے مولانا نو مسجد دی کمیٹی ہے کہہ رہی مولانا لبیک دا نعرہ لایا، یہ تو سیاسی نعرہ ہے، آپ نے لبیک کے بارے میں بات کر دی ہے تو آپ نے تو سیاسی گفتگو کر دی۔ اقبال کہتا میں نہ خوش و بیزار ہوں مرمر کی سلوں سے، میرے لیے مٹی کا حرم ایک اور بنا دو۔ کہنے لگا وہ چودھری دے پیسے نہ ہی لگ دے مسیت اتے، اور نویاں قالیناں نہ ہی بچدیاں، اور آلہ ٹیلا نہ ہی لگ دیاں، اور اے سی نہ ہی لگ دے، کچی مسیت ہوندی کم از کم مولانا حق دی گل تے کر دے کم از کم۔